الحمدللہ وکفى والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آلہ وأصحابہ أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وفي مقام آخر وما خلقت الجن والإنس إلا ليعبدون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب دو ذوق شوق میں درود پڑھو صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا راحت العاشقین الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین علماء اہل سنت عوام اہل سنت معزز طلباء کرام میرے نہایتی واجب الاحترام ہم مذہب ہم جماعت مسلمان بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ تحیت و ثناء بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک مقدس بارگاہ دے اندر حق تعالی صدق و صفانہ بیان دی توفیق عطا فرمائے ناچیز نو بیان کر کے جناب نو سماج فرما کے سن سب اس دوتے عمل دی توفیق عطا فرمائے دوستان گرامی ایسال ثواب دی بابرکت محفل سالانہ جس دا تمام انسرام ساڑھے برادرم بھائی ملک محمد نواز عرف بٹھو صاحب اپنے والدین اپنے برادر اکبر بھائی صاحب دے سال سواب واسطے محمد ناصر صاحب مرحوم مغفور اور اپنے تمام خاندان والے مرحومین دے سال سواب واسطے مبارک محفل دا اہتمام فرمان دینے دعا ہے صدقہ شہدہ اسلام شہدہ کربلا دا اللہ تعالی جل شانہ ساڑھے بھائی محمد نواز صاحب
دے والدین بھائی خاندان والے جڑے دنیا فانی تو دار بقا دی طرف ٹر گئے نے اس محرم الحرام شریف دے مبارک مہینے دا صدقہ سنو رب انہاں دی کامل بخشش فرمائے قبران و روشن فرمائے تحت نگاہ فراغ فرمائے حضور صلی اللہ علیہ وسلم دی شفاعت کبرا تو انہوں نے مستفید فرمائے اور ساڑھے بھائی دے دینی دنیاوی پریشانیاں نو دور فرمائے اللہ جل شانہ بچیاں دی خیر فرمائے جان مال ایمان رزق اولاد دے اندر برکتاں عطا فرمائے ہر دکھ تو محفوظ فرمائے اللہ تعالی جل شانہ دنیا آخرت دا سکھ عطا فرمائے آکھو آمین ناجی جناب دی بارگاہ دے اندر مختصر وقت دے اندر جس موضوع تے لب کشائی دا ارادہ رکھ کے بیٹھا اس موضوع دا نام فکر آخرت اس دی ضرورت اس واسطے ہے کہ جس انسان دے عقیدے وچوں فکر آخرت نکل جائے انسان نہیں رہندا حیوان بن جاتا ہے جتنا کو مومن نیکیاں کردا یا گناہاں تو بچدا ہے وہ فکر آخرت والے عقیدے نال ہی کردا ہے تے بچدا ہے کیویں تسی آپ سیانے جے جس دی نگاہ وچ دنیا دا جان کوڑا ہوئے اور آخرت دا جان سچا ہوئے انہیں دنیا نال دل نہیں لانا جس دی نگاہ وچ اللہ جل شانہ دے نال ملاقات ہونی ہے یہ عقیدہ جس مومن دا ہوئے قسم خدا دی وہ اپنے نفس نو کھلے ڈنگرہ وانگو چھڑ دا نہیں ان سمجھ لے کہ شریعت دی نت پاتے رکھ دے انہوں دنیا میں دکھ آمن سکھ آمن نہ وہ سکھاں تے پھول دے نہ دکھاں تے اللہ تعالیٰ دی نافرمانی کر دے اور مایوس انہوں پتہ ہے نہ دکھ ہمیشہ دینے نہ اس دنیا دے سکھ ہمیشہ دینے مکن آلنے اللہ میں آخرت دے دکھاں تو بچاوے اور آخرت دے سکھ عطا فرمائے یہ مسلمانہ دے اسے بچایا فکر آخرت یہود و نصارہ دے عقیدے وچ نہیں یہ ہندوان دے عقیدے وچ نہیں یہ عیسائیاں سکھاں بدھ متان دے عقیدے وچ نہیں یہ فکر آخرت والا عقیدہ صرف محمد عربی دے غلاماں وچ تاں کر کے دوستو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اور اہل بیت اطہار اولیاء اللہ دیاں پاک زندگیاں دا تسی مطالعہ کرو کہ قسم خدا دی کر کے نا وہ لوگ بے ضرر سن انہاں دے کسے گوانڈ بچ آئے نے یعنی پڑوسی بنے نے تو انہاں تو کسے مسلمان نے دکھ نہیں ہویا انہاں نال کسے لین دین کیتا ہے انہاں دی وجہ نال مسلمانوں نے دکھ نہیں پہنچیا گل سمجھا انہاں نال کسے رشتہ داریاں لائیاں نے رشتہ داریاں لاؤن دی وجہ نال صحابہ آل بیت اولیاء اللہ مومنین تو کسے نو دکھ پہنچیا پہنچے کیویں دکھ اور تکالیف اس ویلے انسان تو ظاہر ہوندیاں نے اور بندے مسلمانوں نو آوندیاں نے توجہ ہے نے دوست آوندے جاندے رہن گے غور میرے بل فرما پھر میری گل دی توجہ ٹوٹ جائے گی ذوق نہیں بنے گا دکھ تکالیف انسان دکھ تکالیف دین دا مرکز انسان ہو دو بندہ ہے جدو انسان نو اللہ نال ملاقات دا پتہ ہی نہ ہوئے یقین ہی نہ ہوئے موت دا پتہ ہی نہ ہوئے قبر وچ کی ہونا ہے آخرت دے اندر کی ہونا ہے دوزخ دے اندر کی ہونا ہے جدو یہ گلنا ذہن چی نہیں تو بیلیو انہیں پھر جمیں زندگی اپنی من شادی گزارنی انہیں ہوئے ہی گزارنی الحمدللہ اے مسلمانہ دے اسے بچ آیا ہے تاں کر کے ناچیز نے اس سے موضوع ہی پسند کر کے توڑی بارگاہ پیش رکھن دا ارادہ کیتا ہے جے توڑا ذوق ہو اللہ اکبر کبیرہ کاش اس انسان نو سیرہ لیاں اکھاں دے بجائے اللہ انہوں دل دی اکھاں دے چھوڑے کاش
سانو اج دے مسلمان نو اس سر دے کناں نالوں دل دے کناں دیاں کھڑکیاں کھل جان قسم خدا دی تے ایک کوئی سمجھ آوندی ہے سونے آدم تو لے کے گل سمجھا جو میرے دوستو سیدنا آدم علیہ السلام تو لے کے لکھاں کروڑاں ارباں کھرباں 1,24,000 کم بے شمبیا اور اونا دی امتاں آج مٹی نال مٹی نے سچی بولے قبرہ اونا دی زندہ رہی ہیں جنہ دے دل دماغ سے اللہ نال ملاقات دا شوق سے آخرت دا ذخیرت جنت لین دی طلب سی اونا دی قبرہ زندہ نے واقع برنا دوسرے پاسے دنیا داران ویکھیں گا قسم خدا دی کر کے نا اونا دی قبرہ دے نشان نہیں لب دے تو جے کو کسی نے یاد بھی کردہ تو برے لفظان القرون ہمان شداد ابو جال یزید پلید جتنے گندے انسان نے انہوں نے اچھے لفظان یاد نہیں کیتا جاندہ کیوں نہیں کیتا جاندہ انہوں صرف دنیا برائے دنیا جوگی ہی زندگی گزاری جب دنیا برائے دنیا جوگی زندگی گزار گئے نے قسم خدا دی رب دی بارگاہ ٹکا انہوں دا بولے نہیں پہ گل سمجھا جے تو جناب فکر آخرت ذہن چ رکھ دے ہویا حضور دی غلامی شریعت دی پابندی حضور صلی اللہ علیہ وسلم سے دین تے چل گئے نے سبحان اللہ انہاں دے بھاویں جسم اج نہیں ویکھن نوں ملدے لیکن انہاں دے نام انج زندہ نے کہ جدوں نام آوندا ہے سینے دے اندر ٹھنڈک اور حضور دا نور دیاں لاٹاں وجنیاں شروع ہو جاندیاں نے اون دی یہ ہوئی وجہ دوستو کہ اسلام اور اہل اسلام نو اللہ تعالی جل شانہ نے اے فکر آخرت علی دولت عطا فرمائیے تھان کر کے انہوں جنہ مردی رزق آوے جنی مردی دی صحت جنہ مردی ویڈ بن جائے جنی مردی طاقت آ جائے اے بگڑدا نہیں ویردا نہیں سریہ نہیں تا ہن جون دیندا توجہ نہیں فرمائی نے او جنوں میاں محمد بخش فرما دینا صدا نہ باغی بلبل بولن تے صدا نہ باغ بہارا صدا نہ ماپے حسن جوانی صدا نہ صحبت یارا اے انہاں دا کلام دسدا ہے کہ انسان جو کچھ دنیا میں لئی بیٹھا ہے یہ تیرے کو صدا رہے نالا نہیں مثال دینا جو تو دوکھ ہوئے دوستو سچی بولو صدا ماں باپ سر تے رہنے تیری دولت تیرا پیسہ تیری حکیم تیری دہشت تیری دلیری ماں باپ نے بچا سکی بولو تو صحیح نا اولاد جنہاں نے سینیاں دے کھڑا کھڑا کے چوپنے چاٹھنے دے لذتاں لینے اولاد کا دکھ نبی نال بہنا بھائی خیز قبیلہ دولت شہرت ہر شہر مٹن آلی تاں کر کے حضور فرمایا دنیا فانی ہے فانی فنا ہوندہ جانے چلات کملات پاگل احمق بدو بندہ اس فنا ہونا لے جہان نو دل نہ لائے گا قسم خدا دی کر کے نا باب فرید جیسے اس راز نو سمجھ گئے اس حقیقت نو سمجھ گئے انہاں دنیا نال دل نہیں لایا دنیا دے پیدا کرنالے نال ہی پیار پاک رکھے ہیں جن کے بولو نا سبحان اللہ کاش کاش اس حقیقت سانو ایک زبانی کلامی ایک کان دی سنن سماعت تک کاش حقیقت ساڑھے دلوں میں چتر جاوے قسم خدا دی دنیا جنت دی مثال بن جاوے ہے دنیا اس دنیا میں جو شر فساد لڑائیاں جھگڑے حسد کینے بغض مک جان جدو ساڑھے دل میں فکر آخرت دا شوق بیٹھ گئے قرآن سناوا جے تو اڈا ذوق کھڑکے دڑکے نہ بولو سبحان اللہ اپنے اون دا مقصد اس جہان نو جے رب پیدا کیتا ہے کادے واسطے اس جہان دی لذتاں نعمتاں طاقتاں دولتاں شہرتاں صحتاں تندرستیاں اکھاں دی بنائی سونی جو کچھ لے آئی یہ کادے واسطے قرآن دسدا ہے پڑھ دیں قرآن جو تو ذوق ہو ارشاد ربانی رب العالمین جل شانہ اپنی لا رہے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرماؤں ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا
سونے رب العالمین جل شانہ نے اس انسان دے آن دا مقصد دسیا زندگی لین دا مقصد دسیا ایساواں قیمتی جو کچھ اساں لئی بیٹھے اس دے آن دا مقصد سونا رب العالمین فرماؤندا ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا سونے رب العالمین فرمایا میں وہ ذات جن نے موت تے زندگی نو پیدا فرمایا میں وہ ذات جن نے موت تے زندگی نو پیدا فرمایا معلوم ہویا اوے اللہ تو سوا نہ کوئی زندگی دے سکدائی نہ کوئی موت دے سکدائی اے راز سمجھ آ جاوے قسم خدا دی کر کے آنا وا بندہ بڑے تو بڑے فرعونہ دے سامنے کھڑا ہو جاتا ہے اے راز سمجھ آ جاوے بڑے تو بڑے نمرود جیسے خدائی دعوے کرنا لیا دے اگے کھلو جاتا ہے کیوں جدو ایک گل سمجھ آ جائے نہ اے میں نو مار سکدا ہے نہ اے میرا فائدہ کر سکدا ہے میرے نفع نقصان دا مالک اللہ جندہ جندہ قیدہ انہوں بولنا پہنے میرا رازق اللہ ہے میرے نفع نقصان دا مالک اللہ ہے ایدر وے قسم خدا دی کر کے آنا انہوں ہی توحید آخ دینے انہوں ہی خدا دا بندہ آخ دینے جدوں دل میں چاہ جائے اللذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا سونا رب دس لے میں یوں ذات جن نے موت تے زندگی نو پیدا فرمایا ہے اور رب دس لے اے موت دین دا مقصد توانو ساواں دین دا مقصد موت دے کے میں ہوئی دسنا چاہ رہا ہوں لکھا جنازے موڑیاں تے چاچا قبرہ میں رکھا آئے او پیو دے مرن تو عبرت لے لے پائی ورگے جگر جانی دے مرن تو عبرت لے لے او پترہ ورگے جگر گوشیاں دے مرن تو عبرت لے لے ماما ورگے قبلیاں دے مرن تو عبرت لے لے سجنہ بیلیاں مرشد استاد یارہ دے مرن تو عبرت لے لے رب دا صدائی ایسا موت اس واسطے پیدا کی تھی تاکہ مومن اے عبرت لے جاوے تاں کر کے میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ ایک صحابی آئے عرض کر دینے سونے کوئی نصیحت فرماؤ کوئی وصیت فرماؤ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرمایا اے میرے یارا 10 ماں باپ مر گئی جی یا رسول اللہ ماں باپ ٹر گیا ہے میرے آقا نامدار فرمایا او چلیا ماں پیو ٹر گئی ہون تیری واری ہے جا چنگے عمل کرتے رب کل جنت لے جا الذي خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ دا صدای ایسا زندگی دیتی ایسا موت دیتی کس واسطے توانو ویکھا توانو جانچ کرا توانی پڑتال کرا توانو ویکھا کیڑا ہے توڑے وچوں جیڑا سونے عمل کردہ ہے اچھے عمل کر دے ایدر دیکھ سونے کہ بندہ گناہوں تو بچ دے ان دے ذہن چھ بھی ایک عقیدہ ہوندہ ہے کسے دے ظلم نہیں کردا کسے دا قتل نہیں کردا کسے نال زیادتی نہیں کردا کسے نال بدکاری نہیں کردا کسے نال حسد تے فساد نہیں پاؤندا وہ کی چیزیں جیڑی ہے گناہوں تو رکاوٹ پاؤندی وہ دل دماغ میں چک گل ہوتی کہ یار میں ظلم کرانگا تے رب دی بارگاہ چ پکڑو جاوی میں نال زیادتی کرانگا تے کل قیامت روز رب دی بارگاہ پیش ہونے میں اگر ایسا کرانگا میں نو کل قیامت روز پڑھنا پہنے میں پوشیدہ بھی گناہ کرانگا اوتھے 1.25 لاکھ نبیاں دی امتاں دے سامنے میں نو ذلیل ہونا پہنا ہے
لہذا بے لیا میں نہیں کردہ اپنے نفس تے پابندی لا لے زنانو دل کرے آکھے نہیں ایتھے چھڑ دی چھٹ لذت میں دنیا آخرت دی ذلت نہیں لے سکدا اے گناہاں تو بچنا اکو ہی عقیدہ بچو گے اللہ نال ملاقات ہونی ہے سچی بولیا جی سچی بولیا جی گناہاں تو بچنا ظلم زیادتی فساد ظلم تو جڑا سی بچنے ہیں کوشش کرنے ہیں ان دے پیچھے ایک عقیدہ ہے بولو تو صحیح وہ کیڑا ہے ملاقات کرنی پرنی پینی بولتے صحیح نا کیتیاں دل لینے پینے تے نیکیاں کیوں کرنے بولو تو صحیح نا کوئی سانو سوٹا تو نہیں مارتا آج آزاد ہے دنیا جو مرضی کرے پوچھنے والا کوئی نہیں گھر والا گھر کوئی نہیں تے سانو کہے دا ڈر کوئی نہیں اس حال وچ بھی ایسے مسلمان اللہ دے بندے پہنے جڑے چھپ چھپ کے نیکیاں کر دینے قسم خدا دی کر کے نا وہ تن تنہا ہون سامنے پورتا پہیاں ہون سامنے کسی دا مال پیا ہوئے سامنے زیادتی کر سکتا ہوئے لیکن نہیں کرتا کہ یار کوئی نہیں ویندہ رب تے ویندہ پیا ہے وہ کیڑی چیز ہے دوستو جڑی بندیاں نو نیکیاں تے مجبور کر دی کیڑی شیا جڑی انسان نو گناہاں تو ڈک دی وہ ایک کوئی شیا جدو اے انسان دے دل چ بیٹھ جائے کہ ملاقات کندے نال ہونی ہے میدان معاشر کٹھیا ہونے قبر ہے موت ہے دوزخ ہے جے نیکیاں کرانگا تے رب جنت دے گا جے گناہ کرانگا تے رب دوزخ دے گا آج ساڑھے بیانات دے اندر آج مولوی ملان دی تقریر دے اندر قسم خدا دی کر کے نا ہر تینو ونکی دے سیکے تے سواد لبن گے سران دے لیکن انہوں نے بیانات وچ نہیں ہوئے گا تے فکر آخرت لکا میں نہیں ہوئے گا کیوں اے فکر آخرت آؤں دی ہی اللہ دے فقیران دی نگاہ دینا شاہ باہو بولے سنا دیا ویخ کینج بولے ہیں ویخ اپنے آپ کو کیویں پہ تاسد ہے تے کیویں پہ کوسد ہے سنا دیا یہ نہیں تھکے تے بول دے سبحان اللہ اللہ ساڑھا پیر باہو فرماؤں ہے جے چون دیکھی جان کی جان یارا سار مویاتی اے او جانے جو مردان خرچ لڑی دئی گھردار ایک بھی چھوڑا یارا ماں پیو بھائیاں تو جا عذاب قبردار ہوں میں قربانی اونا توبہ ہوا میں قربانی اونا او جڑا وچ حیاتی مردہ
غوث العظم اجھلیا الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا صدقے جاواں اے فکر آخرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین وچوں لبے گی تینوں اینا سکولہ کالجہ میں قسم خدا دی پہلی دی کتاب تو لے کے 16ویں دے ٹر جا تینوں کدرے نہیں ملے گا وہ مرنا بھی ہے اور رب نو کی ملے گا رب نو کی منہ بکھاوے گا نیکیاں کر لے جنت ٹر جائے گا قسم خدا دی اس لعنتی تعلیم دے وچ جنت تے دوزخ دا تصور ہی نہیں چیلنج ہے میرا چیلنج تسی پہلی تے لے کے آخرت دی کتاب 16ویں تک ڈبل ایم اے علی ڈال کتاب تسی پڑھ لو ان دے وچ فکر آخرت دا تصور ہی نہیں ان دے وچ یہی ہوے گا چار دیدانی دنیا ہے کچھ کھالا پیلا موجودہ پانی دا بلبلا ہوئے تھے جڑا چار جان زندگی رب مل گئی 60 دی 65 دی 17 دی وہ کھا پیلا بس ہے وہی مقصد انسان دا اور انسان آیا ہی اسے واسطے کہ اس دنیا دی لذتاں استعمال کرے اس جہان نو مسخر کرے خباوے سجاوے تاکہ جڑا مر گیا ایٹم بناؤں دا بلب بناؤں دا جہاز بناؤں دا جڑا مر گیا پچھلے انہوں تو سوکھ لبے یہ میں لذتاں ود دیاں جان اس جہان دا خدا تے آخرت دے جان تے یقینی تھنو مک جائے تے سے دنیا جو گئی رہ کے کافرہ یہودیہ مانگوں اپنی ذلت لے کے کہ اللہ دی بارگاہ ذلیل ہوئے قسم خدا دی خدا جلہ شانو اور محمد دا قرآن بولو در اس نو تسی جگہ جگہ تے پڑھو گے نا تو انہوں اے ہوئی ملے گا انسانا توبہ کر لے معافی مانگ لے اچھے عمل کر لے گناہ چھڑ دے ایدر اے نہ کری آ کر لے ایدر ناراضگی ہے اللہ رسول دی ایدر فرما برداری کریں گا تو رب جنت دے گا سارا قرآن انسان دی ہدایت انجی ہی پہ فرماؤں گا بولو میں چاند گلہ تو بارگاہ پیش کریں گے اسے زمن دے اندر ادھے تو سمجھ لگ گئی کہ انسان دی تخلیق رب نے کیوں کی تھی مقصد لگ گیا قرآن دے بیان نال پتہ لگ گیا کہ جری زندگی لئی ایک گڑیاں کوٹھیاں رکھوے دولتاں جسم دی پوجا پاٹ واسطے کالیوں چٹی کرنے واسطے نہیں اللہ نے زندگی دیتی ہے سونے عمل کرنے واسطے اچھے عمل کر لے سونا کردار اپنا لے روٹی تھوڑی بھی ہوئی تو رب فضل فرمائے گا رب جنت تین وہ چیزاں دے چھڑے گا ایتھے ترسنے وہ تے صرف دل چ خیال آنا تے پجی پجائی تیرے سامنے آ جانی ایتھے دردیاں تو کپڑے لے کے پہلے مول کپڑا لے 2000 دا پھر 1500 2000 سلائی دے پھر جناب جی پاؤن دی مشقت تے لاؤن دی مشقت قسم خدا دی کر کے نا حدیث پاک چاہندا ہے کپڑیاں دی لوڑ ہوے گی دل چ خواہش آوے گی بام ہی نہیں چکنی پینی تیری فوری پوشاک بدل جائے گی یعنی جنت ہے اون دے وچ سکھ نے دکھ اوتھے ہے ہی نہیں کھان نو جی کرنا ہے پان نو جی کرنا ہے محل لین نو جی کرنا ہے حورا لین نو جی کرنا ہے قسم خدا دی کر کے نا او کچھ رحمتاں نے او کچھ اوتھے انعامات نے تاں کر کے جنہ کسے دا اللہ دے آخرت دے جان تے یقین ہوندا ہے اوناں ہی او بندہ قسم خدا دی دنیا نو ذلیل کر کے رکھ دکھاں تے سکھاں دی گزارا کر کے شوق نال خوش ہوندا ہے میں تانوں گل سنائی سی سیدنا ابراہیم ادم دی گل سمجھا 3 دن فاقہ آیا 3 دن نہ کھان نہ پان نہ پین مسئلہ ڈالے کہنے لگے سونے ربا اے جیڑا کام کرنا پیا میرے نال اے تو کرنا اپنے پیارے نال جے کل بھی میرا یہ ہوئی حال ہویا گل سمجھا کل بھی میرا یہ ہوئی حال ہویا تو میں سمجھاں گا تیری بارگاہ میری بھی کوئی قدر ہے چوتھا دن ہویا تھے حضرت سفیان ثوری رضی اللہ تعالیٰ نے اور اللہ دے پیارے تھیلا کا لیا خدمت کی تھی تے لنگر شنگر تے جدو دسترخوان کھاندیا پیندیا لگ گیا تے آپ مسئلہ ڈا کے کہنے لگے سونے ربا میں تے پہلے ہی جانتا سا میری قدر تیری بارگاہ کی ہونی یعنی مومنان دا عقیدہ سی کہ مال دی کمی یہ اللہ دا فضل ہے بولو تو صحیح نا آج ساڑھا موجودہ جان نام مراد سکولی تعلیم
عظیم اس لعنتی تہذیب نے سانو یہ دیتا ہے بھی جے مال گھٹ گیا تے آنے پتہ نہیں کیڑی کیتی نو پھڑے گیا ہے توجہ نہیں فرمائی نے کو دکھ آ گیا تے آنے پتہ نہیں کیڑی کیتی نو پھڑے گیا او چلیا دکھ بھوک اے بندے نو سونا بناوندا ہے سونا جے اللہ ایمان چا دے بولو دل کھڑ کے دڑکنا سبحان اللہ خیر و سجنا تسی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار تو لے کے میاں شیر ربانی تک انہاں دیا تعلیمات پڑھو انہاں دے دل دماغ میں دنیا دا تصور ہی نہیں کسے آکھیا اے ابو بکر حضور دے جان تو بعد تھوڑے منہ میں پجھے گوشتان یہ کشبوما ان لگ دیاں نے گل سمجھا جی سیدنا صدیق اکبر فرماندے نے کی کہندے ہو یار میں پجھے گوشت کھانے نے فرمایا تو سا رو رو لے آسی حضور اللہ جپال دی وصال شریف دی جدائی تو سا کر لیا تو میں اندروں اندری کڑ دا رہا حضور عشق تے حضور دی محبت تے حضور دی جدائی میں نو انج کھا گئی کہ میرا کلیجہ ہی سڑ گیا ہے وہ تو انہوں کلیجہ سڑے دیا بوبا ہو دیا نے اسی تے چاہنے چاٹنا لگے تو یار نو مل جیئے بولتے صحیح نا حضرت بلال بولو دلہ کھڑ کے در کے حضور دا وصال شریف ہویا تو مدینہ ہی چھڑ گئے جان دے سامنا کہ چنگیاں دی یاری ایہی سبحان اللہ ہے تو پھر حضور دی یاری حضور دی میت حضور فرما دے ہوتے سان کی ہے محمد نال دنیا دا تے دنیا دا کی ہے محمد نال قسم خدا دی فرمایا صحابہ ساڑی مثال انجے جی میں مسافر راہگیر وہ پچھڑی ہوئے تو درخت دے سائے تھلے بہ جاوے چاٹ فرمایا تو پھٹور جاتے پھر اگلا مسافر سفر شروع کر دیں دے فرمایا اساں تے تھی آئے ہیں مسافرہ مانگو تاں کر کے تسی مدینہ شریف فساد نہیں بخا سکتے ظلم نہیں بخا سکتے بولو تو صحیح نا اور ایک گل جڑی صحیح ہے یزید پلید دالی صحیح جڑی روایت ہے امام علی مقام اور یعنی جتنے آپ دے رفقا سن یعنی حضور دی آل پاک جڑی کربلا شہید ہوئی اونا دی شہادت دی خبر سن کے یزید روئے اس صحیح سند دے نال ثابت ہے چھڑیاں لونیاں دے سب شیعہ دیا بکواساں ہیں سمجھ لگی یزید دمشق میں شام بیٹھا ہے اتنے ظلم پہ کر دینے شمرت ابن زیاد استادہ اپنی جان تلی ترقی حقیقت بیان فرمائی میرے بنی شیران دے بچ اپنا عقیدہ نہ خراب کریا کرو نہ مسلمانہ دا خراب کریا کرو یزید پلید ہے کروڑ دفعہ پلید ہے لیکن کہتا جنہ جرم ہوئے انہوں انہوں جرم لائی ہے توجہ نہیں فرمائی ادھر دیکھو سونے میرے کو بڑیاں سونیاں گلاں نے لیکن میں تو اڈی توجہ چاہنا ایک سو ایک گالے فکر آخرت دے حوالے نہ لیکن جڑی میں ان پڑھیاں نے ایک دو گلاں تو میں نے تو بڑا مزہ بنے جو تو اٹھا دو کو بھی تو سنا دینا اللامی جان یا علی یا غفلہ حق چاریا اللہ حضرت ابراہیم ادم سرکار دی گل آئی تے انہاں دے حوالے نال انہاں نو ابدال ملے ابدال غوث کتب ابدال نزہت الوائزی میرے کو کتاب ہے اس دے اندر انہاں کچھ نصیحتاں پوچھیاں کہ حضور سانو کو نصیحتاں فرماؤ حضرت ابراہیم ادم نے ابدالاں نو عرض کیتی حضور سانو کو نصیحت فرماؤ ایدھے کرسی تے آ جاؤ یار توڑا سندہ ذوق ہے سیدنا ابراہیم بن ادم رضی اللہ تعالیٰ عنہ فرما دے میرے کل مہمان آئے پتہ لگا آن آلے ابدال سن حضرت ابراہیم بن ادم رضی اللہ تعالیٰ عنہ فرما دے
میں انہاں دی بارگاہ عرض کی تھی کہ مینوں کوئی وصیت فرماؤ تاکہ میرے اندر اللہ دا خوف آ جاوے اب سنو بیلیو ابراہیم بن ادھم خود اللہ دا ولی ہے خود قطب تے غوث ہے لیکن سمجھ دینے کہ ہدایت دی سانو حالی بھی لوڑ ہے ادھر دیکھ تواڈے جیسا تواڈے ورگا میرے وچ بھی خوف اللہ دا جاوے عبداللہ فرمایا اے حضرت ابراہیم بن ادھم اسی تانوں 7 گلاں دسنے 7 وصیتاں بیان کرنے پہلی وصیت فرمائی جڑا شخص باتونی ہوئے اوندا دل بیدار نہیں ہوندا ہر ویلے چگلاں کرن والا ہر ویلے بک بک کرن والا ہر ویلے بولن والا توجہ ہے نے ایویں بے لگامی زبان چھڈن والا فرمایا ایندا دل مردہ ہو جاندا ہے دل زندہ رہندا نہیں پہلی وصیت فرمایا جو پیٹو ہوئے وہ صاحب حکمت نہیں ہو سکتا وہ جڑا ہر ویلے ٹیڈی لے کے بیٹھا ہوئے کئی بندے زندہ رہن واسطے کھاندے نے کئی کھان واسطے زندہ رہندے نے بندے نو زندہ رہن واسطے کھانا چاہیے ہے پیر سے آلج پال جدو آپ سرکار نے چلا فرمایا اپنے آپ نو کومے دے اندر لٹکایا آپ سرکار دی خوراک کشمش دے 2 دانے بن گئے سی کشمش دے 2 دانے آپ فرماندے سن آپ دے مرید سن خواجہ معظم الدین مرولوی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا معظم الدین 5 وقتی نماز میں نے کومے وچوں کھڈ کے میرے نال باجماعت میری ادا کروانی ہے گل سمجھی تے آخے اینے سفر تو پیچھے پیچھا آپ نے حد لائی کوئی عورت نیڑے لگن نہیں دینی کئی کلے پیچھا میرے اس چلا گاہ دے لیڑے عورت نہ آوے باجماعت بھی کرانی ہے قسم خدا دی کر کے آنا چند دانے کشمش دے میوہ جنو آخ دے جے منکہ جنو آخ دے جے آپ دی خوراک سی اور جدو دل دنیا دیا خوراکاں نال ڈھڈ بھریا ہووے کدیاں دے وچ حکمت دنائی آوندی نہیں غور فرما آپ سرکار نے اے خوراک اے چلا مبارک فرمایا جدو چلا پورا ہویا ویکھ دیکھینے حضور دے چارے یار تے محمد لجپال آ گئے نے فرمایا قمرو اے شمس الدین اساں تیری تاج پوشی تے جنوں کہندے نے دستار بندی کرنا ہے دستار بندی فرمائی فیض فرمایا الحمدللہ زیارت کر رہے ہیں پر رات وقت سی دربار شریف بند سی جتھے حضور دے چارے یار آئے سی وہ مقام نہیں دیکھ سکے لیکن زیارت کر رہے ہیں سرگودہ چھوٹا سائیوال اوتھے پیر سے لجپال دا مزار مبارک اللہ بولو تو صحیح یہ وہی سن انگریز ملن آیا پیر سے لجپال راول پنڈی دا سپریڈنٹ خبر لگی کہ آپ آؤندے پہ یعنی آپ نو ملن پہ آؤندا ہے دل سوڑا پہ گیا تنگ پہ گیا اللہ سونے تیرا تے تیرے حضور دا دشمن مینوں کیوں ملن پہ آؤندا ہے گل سمجھیا میرا بھراوا وہ انگریز اوتھے ہی راج پیچھے مڑ گیا کسے دسیا حضور وہ پیچھے دفع ہو گیا فرمایا الحمدللہ میں آج تک کسے چوڑے دا منہ نہیں دیکھیا آئے تیرے ملا پیر کنجے ترس دے نے کہ کوئی انگریز آئی جاوے ساڑھے مدرسے جی گزانوں میں نیاز دے جاوے جی اینا دے ناؤن تے امریکہ ٹور پہندے نے برطانیہ ٹور پہندے نے بولو تے صحیح اوہ انج دے یہودیاں چوڑیاں نو اپنے نال
یاریاں لون والے تے انہاں تو کچھ لین دین دے مطالبات تے مطالب تقاضے رکھن والے نو کدی حضور تاج پوشی تے قسم خدا دی پگاں نہیں بناوندے اے بابے فرید ورگے سرکار دی اس بہشتی موری دی جندی تو سمجھی بیٹھا ہے برکت تے رحمت حضور دا بابے فرید ورگے دے کول ہی اوندے نے جنہاں کدی کافراں تے رب رسول دے دشمناں نو منہ نہیں لایا غور فرما ذرا جیندیاں کو بول سبحان اللہ پیٹو بندہ صاحب حکمت سیانا جنوں کہندے نے نہیں ہو سکدا ٹڈل بندہ سیدھی گل ہے پچھے دے سامنے ٹکر آ جا تے رالا کرن لگ پوے تے اونوں ٹکر کھانا ہے اونوں بشرمی دا بھی کھانا پوے کسے تے ڈیرے تو بھی کھانا پوے کسے کول کھو کے بھی کھانا پوے کسے کول منگ کے بھی کھانا پوے بے ضمیرہ جدوں بندہ ہو جائے تے بے ضمیریاں وچ حکمتاں اوندیاں دنائیاں اوندیاں اے تے فرید ورگے فرماندے نا رکھی سکھی کھا فریدا ٹھنڈا پانی پی نہ ویخ پرائیاں چوپڑیاں تے نہ للچاویں جی مدینے دے صحابہ جدوں گھروں نکلنا نا غور کر تیلیاں مار دیا نکلنا تے گھر کی سی تین دن چولہا نہیں سی جلنا کافراں ویکھنا بھئی ایڈے رجے یہ مہاجر ٹر کے آئے نے مکے وچوں بیچاریاں کول کام کوئی نہیں شے کوئی نہیں تے جدوں نکل دے تے ایڈے خاندانی تینیاں ہی مار دے نکل دے ساڈے اونٹ سی پکوڑے بنے تے جناب جی بن سمنے کڑھائیاں والے توجہ نہیں کردے ایڈے رجے قرآن دسدا ہے اونا دی استغنائی اونا دی جنہوں کہندے نے اللہ دے رزق تے خوش ہونا جو انہاں نو رب نے دے چھڈیا جنہ دے چھڈیا اس تے راضی ہو گئے تے دنا انج دے کہ جتھے گل کردے سن کافراں دے دند کھٹے کر چھڑدے سن سوچی پے جاندے سن بھی اسی عرب دے ایڈے ایڈے شعراء تے ایڈے ایڈے شاعر تے ایڈے ایڈے حکمتاں پڑھن لکھن والے تے حضور دے گوٹھے ٹیک ابو حضرت بلال جیسے ساڈا منہ ہی بند کر چھڑدے نے او کی سی قسم خدا دی حضور دی شریعت دی تابعداری جویں حضور صلی اللہ علیہ وسلم فرمایا مومن ایک اندر کھاندا ہے کافر سات اندر کھاندا ہے بولو تے صحیح تے جدوں مومن ایک اندر کھاوے تے پھر پیٹ وچ تے دل دماغ وچ حکمت کیوں نہ آوے تے جدوں سات اندر کھانا تے بابا الٹیاں ہی کرنیاں بولتے صحیح نہ پھر پھکیاں ہی کھانیاں تے پھر چگل ہی کرنی ہے بولو تے صحیح ادھر دیکھو سونیا تھکے تے نہیں جیندیاں کہ بولو سبحان اللہ فرمایا لوکاں نو کثرت نال ملن والا عبادت دے سواد تو محروم ہو جاندا ہے او ہر ویلے بیلیاں سجنا تے لوکاں دیاں محفلاں لبن والا فرمایا نمازاں وچ سواد نہیں ہوندا عبادت وچ نو لذت نہیں ہوندی ہر ویلے ہر کہے دی کچھ بہن والے نو اللہ دی عبادت وچ سواد اے کنا فرمایا ابدالاں فرمایا تے کنو فرمایا ابراہیم بن ادم سرکار نے فرمایا اے ابراہیم دنیا نال محبت رکھن والا کدی ایمان تے نہیں مردا وہ کو میرا موضوع دی گل ہے یار میں نہیں گل سناون دیا میرے موضوع دی گل ہے دنیا نال محبت رکھن والا کدی ایمان تے ہوندا حسن خاتمہ نہیں ہوندا او جھلیا حضور جا رہے سن صحابہ نال سن ایک بکری دا بچہ مریا پیا تے کیڑے تے بو آ رہی سی مدنی فرمایا صحابہ کیڑا تواڈے وچوں جڑے نو ذبح کر کے کھانا پسند کرے یا رسول اللہ توبہ توبہ اس مردار نو کوئی کھانا پسند کرے گا میرے مدنی فرمایا اے صحابہ دنیا اس تو بھی پیڑی جے یہ سچی بول جدو حضور نے اپنے یاران دی انجی تربیت کر چھڑی سی
کیویں ممکن ہے کیسو کسرا دے اپنی بادشاہیاں پیراں چ رکھ دے سن تے صحابہ تھکنا گوارا نہیں سن کردے تے حضور دا بوہا چھڈنا گوارا نہیں سن کردے او تے حیران ہو گئے بھی اسی اسے دنیا پیچھے ماواں بہناں ویچ دیندے ہیں حضور دے یار ایڈے خوددار اسی سب کچھ کڑیاں بھی دیندے ہیں مال بھی دیندے ہیں او جویں حضور دے یار دی تین بھراواں دی گل سنائی سی بولو تے صحیح نا کئی واقعات ایسے نے پوریاں بادشاہیاں دے لالچ دتے جنہاں دی حضور انج تربیت کیتی ہوئے فرمایا صحابہ دنیا اس مردار بکری تو بھی پیڑی ہے بولو تو صحیح نا وہ پھر کیویں انہوں پسند کر دے انہاں دی کامیابیاں دے راز بھی یہ ہوئی سن ادھر دیکھ فرمایا جیڑا دنیا نال محبت کرے اندہ کدی خاتمہ سونا نہیں ہوندا بولو تو صحیح جیڑا دنیا نال پیار کرے اندہ خاتمہ ایمان سنے نبی فرمایا حب دنیا راس کلو خطیہ فرمایا دنیا دی محبت تمام بریائیاں دی جاڑے آج پیو پتر نو پیا بڑھدا پرا نو پیا بڑھدا چاچا پتیجن پیا بڑھدا ماما پڑیمن پیا بڑھدا سچی بول اندے پیچھے کی ہے کو رقبہ ہونا دولتوں نہیں شہرتوں نہیں میں بن جاواں میں نے رہ جاوے بولو تو صحیح یہ دنیا دے لالچ تے دنیا مردار دیاں بدتمیزیاں ہاں جی وہی جے مقدر رشتیاں دے دشمن پہ بناؤندیاں نے تے جے خدا اور آخرت جہان نال پیار کرے نا تے امام حسن فرماندے نے اے معاویہ اے چاچا معاویہ اساں بادشاہیاں کی کرنی ہیں لو تساں نے لو بولو تو صحیح نا کھڑ کے دڑ کے نہ بولنا جیندیاں کے بول سبحان اللہ حضرت معاویہ پھر لے کے تے حق ادا کر چھڑے 65,44,000 مربع میل تے حضور دے دین دے چنڈے گڑ چھڑے اندہ راز سن لو بلیو حضور دی آل دے حصے وچ بادشاہت ہے ہی نہیں سی حضور دی آل دے حصے وچ دنیا دی حکومتاں حضور دی آل دے حصے وچ سی فقر علم حکمت دنائی اے حضور دی آل دے منہ چوں پھلا مانگو چڑھ دیاں سن جیندیاں کے بولنا تاکہ کوئی کافر کمینہ حضور دی آل تے نہ کہہ سکے کہ ویکھو جی حضور دے تربیت یافتہ تے بادشاہیاں مانگ دے نے بولو مسلمان ایتھے بھی ایک تبصرہ سی لیکن فرمایا جاہل دا دل زندہ نہیں ہوندا بزرگ فرماندے نے ابو جہل جاہل سی نا تے حضور دا بیان بھی انہوں مؤثر ہو سکیا کنعان جاہل سی سکا باپ حضرت نوح علیہ السلام نبی اثر ہو سکیا حضرت لوط علیہ السلام رب دے نبی نے گھر والی کافرہ سی جاہل نبی دی تربیت فائدہ نہیں دے سکی فرمایا جاہل دا دل زندہ ہوندا جاہل دی تعریف کیے جاہل دی تعریف ہے نہیں جنہوں کتاب نہ پڑھنی آوے الف بے نہ آوے جنہوں سپارہ نہ آوے جنہوں قرآن نہ آوے جنہوں جناب جی عربی نہ بولنی آوے فارسی نہ آوے اردو نہ آوے دونوں جاہل کہاں نہیں وہ ان پڑھ ہوتا ہے جاہل نہیں گل سمجھا جاہل کنوں کہنے نہیں آپ دی جہالت نو علم سمجھے جو بدتمیزی نہیں پھردا ہوئے آکھے اے ہوئی علم تے ہوئی صحیح گل ہے تسی سارے جھوٹے جو میرے کولے کم سچا ہے اینو اسلام نے جاہل آکھیا تے قرآن فرماؤندا ہے جدوں تانوں جاہل ٹکرے نا تے کی آکھنا ہے کالو سلاما جان چھڈاون والا سلام کر کے نکل جایا جے جاہل نال سر نہ کھپایا جے جان چھڈاون والا سلام کر کے دعا کرو اللہ دل جاہل نہ بناوے آکھو آمین فرمایا جاہل دا دل زندہ نہیں ہوندا فرمایا ظالمہ نال صحبت رکھن والا کدی اللہ دے سچے دین تے پکا نہیں رہندا
ظالمان سونے نبی فرمایا ظالمہ بغیر حساب و دوزخ جانے سونے نبی فرمایا توجہ بڑی پتے دی گل آ گئی یہ تھوڑا ذوق ہوئے سنا ہوا ظالم بغیر حساب و دوزخ جانے فرمایا انہوں کلم کھڑ کے دینا کلم کھڑ کے دینا کانے دی کلم کھڑ کے دینا ایڈی مدد کرنا بھی دوزخ جاوے گا بغیر حساب و دوزخ جاوے گا کدی جنت حضور دے فرمان تے ایمان گنجیاں نو ظالم سمجھتے جے کہ نہیں شیطان خان نو ظالم سمجھتے جے کہ نہیں زرداری کنجر نو ظالم سمجھتے جے کہ نہیں اج دے ایم پی نو ظالم سمجھتے جے کہ نہیں جے نہیں سمجھتے تے خود ظالم سے جے ایک کنجر ظالم نہیں تے ظالم لب کے لیا بولتے صحیح یہ نہ پیچھے پارٹیاں نال ٹرن والا قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں اور ابدال فرماؤں دے حدیث مصطفیٰ بھی سنائی وہ یہ نانو کلم بھی کھڑ کے دینا لا ایڈی چھوٹی مدد کرنا لا وہ بھی ظالم ہے بغیر حساب و دوزخ جاوے گا تے چھلیا جڑا نانو ووٹ پا کے کامیاب کرے تے ظالمہ دا ظالم ہے خدا دا نائی ہو ایمان بڑھائی ایم این نہیں ہو بڑھا او کرسی نہیں بڑھی چتراٹ نہیں بڑھی ایمان بڑھائی او ایمان آلے جنت جانا ہی پاوے بلال حبشی ورگے قسم خدا دی جتنا نو عرب دے اندر کوئی جان دائی نہیں ایمان آئے تے پیر زمین مدینے دیا تلیاں تے لگ دینے زمین تے تلیاں تے حضور فرما دینے بلال آ تیرے پیران دی کھڑکار محمد جنت زوڑا ہے بولو تے صحیح پاوے تینو کو جگ جانے نہ جانے یار تے جانے گا بولتے صحیح انہ ظالمہ تو دور ہو جا انہوں ساتھ سلامہ کر دے یہ نئی چٹی ننگی کر سکنے وہ سارے انہوں پتر دے جیڑا کنجرا کیوں نو اک تیرا ہی جیڑا کیوں نو تیرا ہی قسم خدا دی تینو ہی پاواں گا تینو ہی پاواں گا تینو ہی پاواں گا سارے انہوں ہی پا دے بولتے صحیح بچ بھی جامیں گا میرے مرشد کریم لاجپال دا فیض ہے بولے کہ میں اپنے مریدان دی نگے بانی فرما گئے لیکن انہاں دا ساتھ نال کو سنگی او یارا سنگ نہ کریے او نال کو سنگی یارا سنگ نہ کریے او کل مولاج نہ لائیے کدی ہنس نہیں بنتے بھامے بہتیاں چوگی چگائیے تمہیں کدی تربوز نہ تھی بھامے توڑ پکے لے جائیے کدی مٹھے نہ باہو بھاوے سیمنا گڑ پائیے زندہ باد
اللہ دے فضل مننے کوئی نہ مننے اسی تے اپنا فرض ادا کریے ساڑھے کو لون والا ایمان نہ لے کے جاوے تے پھر سواد تے نہیں نا حقیقت نہ لے کے جاوے تے پھر ذرا بیان کرنا فائدہ ہی کوئی نہیں پھر تو پیسے کماؤں ڈائیں توجہ نہیں فرمائی تھی حضور فرمایا ظالمان صحبت رکھنا اللہ کدی دین تے استقامت نہیں رہ سکتا اپنا عبداللہ فرمایا تھا حضور فرمایا ظالم نال مددگار بھی ظالم ہے تے دوزخ جائے گا تے جاوے گا بھی بغیر حسابوں کتے اڑنا ہی نہیں اور چلو کسے گنہگار دا کتے نہ کتے تکا لگ جاوے کدھرے کو بابا فرید ورگا ٹکر جاوے تاکہ بابا فرید ہے تینوں وضو نہیں سی کرایا حدیث پاک چاہتا ہے جن نے وضو بھی کرایا ہونا ہے تو انہیں بھی کھا لینا پچھو حضور تہاڈی مہربانی وضو کرایا سی اور لاجپالی کرو تے پھر لاجپالیاں کر دے نے بولتے صحیح نہ تے جی انہاں کتیاں نے جنی مدد کریں گا آکھے نا بہت آیا سا تے تینوں میں اتنے ماحول بنا کے سپیکر لوا کے آکھا سی بک جنہ انگریز دی غلامی دی بک سکنا ہے تے بھراوا اونے پھڑوانے کتے آڑی نہیں آنی پاویں گنہگار رہے بندہ پر ظالماں دا مددگار نہ بنے اوندا فائدہ ہوئے گا اور چلو اس آخری جنتی آنگوں حدیث پاک چاہتا ہے سنا دیں گل بڑی سواد والی چیزیں آنگوں بولو سبحان اللہ آخری دوزخی کولا بنے ہونا ہے آخری کا سونے ربا او کما قال حدیث دا مفہوم ہے ایڈے سونے چہرے نے سونے ربا میرا کی حال ہے میں نو نار چ نہون نہیں دینا وہ جڑی نار گناہ تو پاک کر کے پھر سونا کر چھڑ دی بولتے صحیح اللہ فرمائے مگر چل انی اگاں گل نہ کری بولتے صحیح بھائی انی تیری مان لینے ہیں رنگ سونا ہو جائے آخی کا سونے ربا سارے جان ڈائنے میں بھی جنت دے کول ہی ٹوٹ جاواں رب آخی کا یعنی اصرار کردہ جائے گا رب آخی ٹھیک ہے پھر اگلا سوال نہ کری جنت کول تینوں لے جانے ہیں بوے کے ٹوٹ جائے گا آخی کا سونے تھوڑا جو اندر بھی جان دے توجہ نہیں پر صحیح حدیث پاک ہے جیندے آپ کو بولو سبحان اللہ یعنی اللہ تعالیٰ فرما کہ تو آپ تاکہ سونے غفور و رحیم جو ہوئے فضل فرما تیری مہربانی اپنے حضور دا صدقہ اندر ہی جان دیتے جنہیں اندر ٹوٹ جانا پھر کدی باہر نہیں آوے گا بولتے صحیح نا اللہ فرماوے گا رام جا اچھا ٹور جا جنت ٹور جا قسم خدا دی کر گیا نا وہ گنہگار آخری جنتی جڑا دوزخ چو عذاب تے اپنی سزاواں لے کے کوئلہ بڑے ہونے اللہ دی رحمت دا مستحق بن جانے وہ کم از کم وہ کتوں شفاعت لبنی آئی او بوات رکھ لے اے نہ ہوئے کہ تلک دا سدھا ٹی کر کے دوزخی جامعے نہ کجرہ دا ساتھ دیکھ لہذا ادھروں توڑ حضور دے غلامان نال جوڑ جے کمی رہ بھی گئی تو میاں شیر ربانی دے فضل احمد آپ ہی پار لوا دے گا بولو تو صحیح گل لے بھی ادھر دیکھ ستمی فرمایا لوکاں دی رضا دا طالب کدی اللہ دی رضا نہیں حاصل کر سکتا تو بھائی پکی گل ایک پاس ہی رہندا بولو تو صحیح جا جگ راضی کا یا خدا راضی جگ راضی کرو گے خدا ناراض ہے خدا راضی کرو گے تو جگ ناراض ہے تہاڈی مرضی بابا بلے شاہ بابا بہت جان گیا انہیں فرمایا ایک دم سجن ساڈا لکھی دم ویری او ایک دے مارے مردے ایک دے پیچھے اسا جنم گوایا چور بنے گھر گھر دے قدر کی جانری جڑے محرم نہیں سر دے کیوں تھکے کھاون باہو جڑے طالب سچے درد
سانو ایک نہ لگے سانو بندے بندے لڑکی لگے ساتھ ایک ہی یار راضی کرنا ہے بزرگاں فرمایا دنیا دی رضا طلب کرنا لا خدا دی رضا تو محروم ہو جاندہ ہے ہاں تو خدا نو راضی کر قسم خدا دی جگ آپ بھی تیرے بوت راضی ہو جائے گا بولو تے صحیح اے ہون اگلی گل بڑی ہی ذوق علی عمر بن سیدنا عمر بن عبدالعزیز ایک خلیفہ سی اسلام دا گل سمجھے ایڈا عادل خلیفہ گل سمجھا جے ایڈا عادل خلیفہ آپ نے سراب بنائی ہوئی سی مسکینہ غریباں دے کھان پین دی جگہ مسکین غریب فقیر تے مسافر اتھوں آکے انہاں واسطے لیدا آپ کچھری جسن پچھوں آپ دی لونڈی اس سراب چنا تھوڑا جا دودھ لیکن تے گھر آ رہی سی اگوں حضرت عمر بن عبدالعزیز مل پہ فرمایا لونڈی خیر ہے حضور تہاڈی گھر والی حاملہ تے انہیں دودھ منگیا خواہش پیدا ہوئی دودھ تے بیبیاں دے وچ گل مشہور ہے بھی حاملہ بی بی دا جڑی شے کھانو جی کرے نا انہوں دے دیو نہ دیو تے حمل وچ نقص آ جاندا ہے ڈگ پیندے نے بعض اوقات حمل تے حضور میں نا او تہاڈی سراب وچ دودھ لے کے چلو 2 گھٹ تہاڈی گھر والی پی لے گی تے انہاں دا جی پہ کردا آپ نے فرمایا لونڈی نو بڑا آپ دی گھر والی نو لے گیا فرمایا ویکھیا ہی اے لونڈی کہن رہی آ بھئی غریباں مسکیناں دا جے حق نہیں کھاویں گی تے تیرا حمل نہیں بچے گا او گل سنو میں کی کہہ گیا عمر بن عبدالعزیز فرمایا اے لونڈی دا خیال ہے بھئی جے غریباں مسکیناں دے اس دودھ وچوں تو دودھ نہیں پیویں گی تے تیرا عمل ڈگ پے گا فرمایا اللہ میرا گواہ ہے جے غریباں مسکیناں دا دودھ پی کے عمل ڈگدا تے مینوں ایسے پتر دی لوڑ ہی نہیں آئے میں جوش خطابت نہیں کر رہا یعنی سمجھ لو بھی صرف سمجھان دے ذہن نہ مینوں الحمدللہ کھیڑا تماشے ہوندے نے پھڑ لو کر لو چٹکلے وچ جگتا میرا سیدھی گل میں جدوں دے بیان کرنا گا الحمدللہ میرا طبیعت ہی ہے بھی یار دین دسو سنجیدگی نہ دسو جے کسے دل وچ اثر کر جائے ایک گل کرو تے نال ایک چٹکلا لگے تو تواڈے دین دی جڑی ایک ہیبت تے برکت نو کھس جاندی گل سمجھا او عمر بن عبدالعزیز انہوں دی لونڈی کہنے لگی حضور میں نے ایک خواب آیا ہے سنا دیں تو انہوں جن دیں کہ بولو سبحان اللہ سیدنا عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ زاہدین وچو سن ہوئے ویڈے زاہد کہ حکومت دا دیوہ بھی نہیں بالنا حکومت دا کام ہونا ہے تو مٹی دا دیوہ بالنا ہے جدو اپنا کام ہونا ہے انہوں پھوک مار دینی فرمایا ساڑھا ادھروں حق ہے ہی نہیں ایک دن نا دی لونڈی نے عرض کی تھی ہے امیر المومنین میں نے ایک عجیب و غریب خواب آیا ہے حضرت عمر بن عبدالعزیز فرمانے نے نی لونڈی او کی خواب آئی سنا لونڈی عرض کر دیئے اے لجبالا میں قیامت دیکھی قائم ہو گئی قیامت قائم ہے لوکاں نے اکٹھا کیتا جا رہا سی میدان نصب کر دیتے گئے پل سرات بچھا دیتی گئی سب تو پہلا ایک مسلمانہ دا خلیفہ آیا جدو اوتھو گزرن لگ گئے پل سرات تو تلکی آئے جہنم ڈگ پیا پھر دجا خلیفہ آیا وہ بھی تلکیا جہنم میں ڈگ پیا اے عمر بن عبدالعزیز پھر ایک اور خلیفہ آیا ٹپن لگ گئے تلکیا تے جہنم میں ڈر گیا سارے خلیفے ہوندے گئے اسے طرح جہنم میں ڈگ دے گئے لونڈی جدو حضرت امیر المومنین عمر بن عبدالعزیز لجپال نو خواب سناؤ دیا فرشتیاں دی تے اس پل سرات دی گل سنا رہی سی جدو کہن لگی اے امیر المومنین تو آئے پل سرات تے بی بی یہ گل کی تھی لونڈی یہ گل کی تھی حضرت عمر بن عبدالعزیز اگلی گل سن سکی نہیں خش کھا کے ڈگ پہ پچھو جو کہہ رہی سی جہنم ڈگ رہے دے جیڑا آیا
جہنم ڈگ پیا جیڑا آیا جہنم ڈگ پیا اے عمر بن عبدالعزیز جدو تو آئے اتنی گل لونڈی کیتی ہے عمر بن عبدالعزیز سرکار کش کھا کے ڈگ پے تڑپڑ لگ پے جنہیں مچھی تڑپ دی ہے لونڈی اچھی اچھی کہنے لگی او سونا گل تے سن تو خیر اسلام دی لگ گیا ہے رب تینو جنت دے چھٹی ادھر دیکھ او بی بی کہہ رہی ہے پر عمر بن عبدالعزیز او تھے مثال کر گئے او جھلیا او جتنا اللہ دی بے نیازی دا ڈر رکھیا ہوئے او جہنم کسے واسطے سمجھ نہیں او نے میرے تو بڑا کیڑا مجرم ہونا ہے اگر جہنم بڑی ہے میرے واسطے ہی بڑی ہے غور فرما اے عمر بن عبدالعزیز او جنہ دے دورہ خلافت دے اندر بکری تے بگیار ایکو کھاٹ تو پانی پی دے سا اے تھے عمران فرق خان مرگین والے مدینہ دی ریاست دا فلاحی توبہ تھا گنجا پاکے درداری پاکے کنجران دے کنجر وہ اس قوم دے رابر تے رہنما ہون تے پھر سیانے آدھے نے جدر نو گئیاں بیڑیاں ادھر گئے بولو اے چولیاں چک چک کے دعا کریا کرو یا اللہ سارے انو اپنے اپنے رابران نال اٹھائیں اپنے اپنے لیڈران نال اٹھائیں اسی الحمدللہ اینا سارے اندہ سوران دا کرنے انکار اینا نو ظالم جابر کتا سوران تو پہڑانے اللہ دے فضل نال اسا میاں شیر ربانی تے بابے فرید نو منن آلے داتا حضور نو منن آلے یا اللہ جیڑا جند نال پیار کرے ان دے نال جاوے سونے دی حدیث بھی ہے المرو ما من احبا سونے فرمایا جیڑا جند نال پیار کرے گا ان دے نال ہی قیامت اٹھے گا سوے دوستو تو گنجیاں نال اٹھنا چاہتا ہے آج کریے دعا ہو سکتا قبول ہو جائے کوئی عمران خان اٹھنا چاہتا ہے کوئی زرداری نال کوئی نپیاں نال لگ دی نالوں وہ ٹوٹ گئی چنگی وہ لگ دی نالوں ٹوٹ گئی چنگی یہ نہ بے قدرہ دی یاری بھلا ہویا لڑی نیڑے او چھٹے او ساڑی عمر نبی تھی ساری او کہہ دے بھلا ہویا بولنا نہیں ہے یا پھر دعائی کریے بھلا ہویا لڑی نیڑے او چھٹے ساڑی عمر نبی او سجڑا دے دروازے اتے محکم لائیے جھوکا او نوے نوے نا یار بڑھائیے او یارا وانگ کبھی لوکا او چلیا سونے صدیق نو مدنی کافی سی بول ذرا سونے فاروق نو مدنی ہی کافی سی پاک عثمان نو مدنی کافی سی پاک فاروق نو مدنی کافی سن پاک علی نو مدنی کافی سن حسن و حسین نو مدنی کافی سن سونے بلال نو مدنی کافی سن حضرت ممتاز قادری نو مدنی کافی سن میاں شیر ربانی نو مدنی کافی سن ہر محبوب غلام محمد دا انہوں حضور کافی سی اج تو کیا نوے نوے یار پیا بناؤنا ہے اور نوے نوے ملیاں نال پیار پیا پیگا کے پاؤنا ہے یہ سارے کنجرے سارے بے وفائی اگر وفا لپے گی میرے حضور دے موے تو ہی لپے گی بولتے صحیح رجینے آگے بول انہاں نال توڑ لے انہاں نال توڑ لے حضور نال جوڑ لے جے
بے وفائی معاذ اللہ سوچنا بھی کفر ہے جے مدنی وفا شعار نہیں پھر جنگ وچ وفا تے وفا بولو دوستو خیر گل ہوئی ہڈی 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 بندے نو بڑا بڑا بغیرت بنا دیندی بڑے بڑے کتیاں کنجراں دے بوے تے چکا دیندی او چلیا ایک ٹھڈ نو قابو کر لے ایک پیٹ نو قابو کر لے قسم خدا دی کدی بے ضمیرہ نہیں ہوے گا بولتے صحیح اے ملا کنجر جڑے بے ضمیرے ہوندے نے نا تے ختماں تے لوکاں دے چودھریاں دے پیسیاں تے ہاں جی اے اپنا ضمیر ویچ دے تے لاٹو وانگو اڈی تے گھم جاندے نے اپنا دین مذہب بدل لیندے نے اے ٹھڈی ہے جڑا بندے نو بغیرت بناوندا ہے قسم خدا دی خودی والا بن جا تے اپنے ٹھڈ تے قابو کر لے کدی کسے ظالم تے ظلم دا شکار نہیں ہون لگے بولو تو صحیح گل میرے کو بڑی ذوق والی ہے لیکن منٹ 15 رہ گئے نے میرے صلاح بھی تو بتی جان تو پہلے چھڑ دی لنگر شنگر جڑا کھانا جو کھا لو الغرض میرے دوستو مسلمان بھائیو موت یقینی ہے ان پوچھیا پرونا کسے ویلے بھی تھاپڑی لگ جانی پائی چل غلام رسولہ تیرا سٹاپ آ گیا ہے تیرے 65 پورے ہو گئے نے تیرے 40 پورے ہو گئے نے تیرے 35 پورے ہو گئے نے بس یہ نہیں آیا سا تے نہیں کو لے کے آیا سا اس تھاپڑی لگن تو پہلا اس ان پوچھے پرونے اسرائیل علیہ السلام دے آن تو پہلا آجا پاک نبی دے در تے آجا ایک میرے کو بڑی سونی روایت سی وہ پھر کسی ویلے صحیح آجا پاک نبی دے در تے رل کے پڑھو گے تو پھر پڑھاں گا چھڑ شیطانی رواں جی کر لے توبہ یار منا لے اے ہوئی گل سمجھاواں جی آجا دنیا فانی 4 دہاڑے مال حرام تو کھاوینا او بھاوے مفت ملے تینو ہرگز ہتھ تو لاوینا ورنہ حشر دہاڑے ملسن او تینو سخت سزاواں جی کر لے توبہ یار منا لے اے ہوئی گل سمجھاواں جی آجا اور علم انگریزی بالکل چھڑ دے علم رسول نو سینے لا اوہ انگریزہ دا بوا چھڑ کے سدھا پاک مدینے اہل بیت صحابہ والا او علم تینو سمجھاواں جی کر لے توبہ یار منا لے اے خو گل سمجھاواں جی آجا اور چھڑ دے ٹی وی کنجر خانہ پاک قرآن نو پڑھیا کری او جتھے کنجر نچ دے ہوں اوتھے مول نہ وڑیا کر غیرت دین ایمان بچا لے توجہ یارا غیرت دین ایمان بچا لے او خبریں کنیاں سہواں جی کر لے توبہ یار منا لے اے خوئی پہ سمجھاواں جی آجا پاک نبی دے در دے دعا
دعا ہے اللہ تعالیٰ سب دی اجتماع محفوظ فرماوے، ایمان محفوظ فرماوے، سب دوستان دے والدین دی بخشے فرماوے۔ بھائی محمد نواز صاحب اللہ تعالیٰ جل شانہ انہاں دے والدین بھائی اور انہاں دی دنیاوی دینی جنیاں پریشانیاں نے سونا رب انہاں دور فرما کے اس اج دے مبارک محفل دا صدقہ حسن حسین دا صدقہ صحابہ اہل بیت دا صدقہ سونا رب ساڈے بھرا دے حال تے رحم فرمائے، جان مال ایمان رزق اولاد برکتاں عطا فرمائے۔ سارے دوست 3 دفعہ کل شریف اور 1 دفعہ